رب آسمان تو دلیل اتار دیندا، رب آسمان تو دلیل وہ کہہ دیندا میرا نبی بھی مشکل کشا جے، انہوں کہنا نہیں سی آؤندا، وہ کہہ دیندا پیر عبد القادر جیلانی بھی مردے زندہ کر سکتا جے، وہ کہہ دیندا حضرت علی بھی مشکل کشائی کر سکتا جے۔ اگر حق ہوندا رب کہہ دیندا پنج تن پاک بھی تیری بیڑی ڈبی تار سکتا جے، پر ستری پارے قرآن دے رب نے کدرے نہیں آکھیا ساری زندگی میرے مصطفیٰ دی، میرے نبی نے کدرے نہیں آکھیا، جتھے بھی آکھیا اے آکھیا حاجت روا مشکل کشا داتا گنج بخش فیض عالم نفع نقصان دا مالک اگر کوئی ہے تو صرف اور صرف اللہ وحدہ لا شریک ہے۔ اگر حق تے ہوندے، اگر واقعی کچھ کر سکدے ہوندے تے رب کوئی نہ کوئی دلیل نازل کر دیندا، رب کوئی دلیل نازل، پر ما انزل اللہ بہا من سلطان، اللہ نے دی کوئی دلیل نازل نہیں کیتی تھے۔ اس گل دیاں دلیلاں رب نے ہزاراں دتیاں نے، کس گل دیاں؟ قل هو اللہ احد، ذرا گونج بہ جا، قل هو اللہ، ایس لفظ احد نو میں شمار کرنا شروع کر دیاں شاید ہی کوئی پارا کوئی صورت ایسی بچے جدے وچ رب نے لفظ احد استعمال نہیں کیتا۔ جگہ جگہ تے رب نے آکھیا او احد ہے، کلا ہے، کوئی او دے نال دا، کوئی او دے برابر، کوئی او دے ورگا، او وحدہ لا شریک، او دی مثال ہے ہی کوئی نہیں۔ اللہ اندہ لا تضربوا للہ الامثال، اور رب دیاں مثالاں نہ دیا کرو۔ اللہ کیوں نہ دئیے تیریاں مثالاں؟ فرمایا اس واسطے کہ رب دی مثال ہے ہی او دے ورگا ہے ہی، او بے مثال ذات ہے، او بے مثال ذات ہے، او دے ورگا کوئی نہیں۔ اللہ اللہ ویکھیا واز ہو رہا کیوں جی؟ کتھے ہو رہا؟ جیل کتھے ہو رہا؟ تے ساڈے مولوی کھلم کھلے مسیطا جے ہو جا واز نہیں سناندے، آندے نے جے ہو جا واز سنایا تے مقتدی رس جان گے، جمعہ پڑھنا ہونا والے جمعہ پڑھنا چھڑ جن، میں نہ سارے چھڑ دیو، ہاں میں نہیں جے تو عید چھڑنی، میں رب دا پیغام سنا دیا۔ اور الحمدللہ جدوں دا میں وزیرآباد چایا سن 2006 دا، کیوں جی سنا رہے ہیں نا، اے ہی گلاں سنا رہے ہیں نا، تے انشاءاللہ ایتھے ہی مرنا تے مردے دم تک سناندا رہاں گا۔ کوئی آندا ہے 100 بسم اللہ سینے لاواں گے، کوئی جاندا ہے تے 100 بسم اللہ۔ رب دی توحید نہیں چھڈی جا سکتی، نبی دی سنت نہیں چھڈی جا سکتی۔ ما انزل اللہ بہا من سلطان، ویا جڑا تو شرک کر دے ہو اے صرف تواڈے نام نے جڑے تساں آپ ہی رکھ لینے، اے دی کوئی دلیل نہیں۔ تے نال ہی اگوں سن لو فرماندے نے ان الحکم الا للہ، ان الحکم الا للہ، اس ساری کائنات جو حکم چل دے تے صرف کدا؟ اس ساری کائنات جو آرڈر چل دے تے کدا؟ اللہ دا۔ تے اس اللہ نے آرڈر دے چھڑے ہے، کی آرڈر دیتا ہے نبی جی یوسف جی؟ فرماندے نے امارا اللہ تعبدو الا ایاہ، اس رب نے حکم دے دیتا ہے او دنیا جہان دیو لوگوں میرے تو علاوہ کسی دی عبادت نہ کرے۔ آج ہمارا اس نے حکم دے دیا ہے اللہ تعبدو کہ تم نہ عبادت کرنا الا ایاہ مگر صرف اسی کی، مگر صرف اسی کی، اس کے علاوہ کسی کی عبادت نہ کرنا۔ اے آرڈر خدا بندی ہے، حکم خدا بندی ہے، سنان والا نبی یوسف ہے۔